بیماری ہوگی، آپ سکون سے بیٹھے ہو گے؟ آگے سے کہتے ہیں۔ نہیں، ڈاکٹر کا، میں یہاں پہ پچھلے 15 دن سے ہوں۔ یہاں کا نرس اسٹاف، میں بتاتی ہوں، پیسے نہ دو تو یہاں پہ یہ لوگ کام نہیں کرتے۔ یہاں پہ ڈاکٹر سنتے نہیں ہیں۔ میں آپریشن تھیٹر میں نہیں جانا چاہتی تھی، انہوں نے زبردستی مجھے آپریشن تھیٹر میں بھیجا اور کہا کہ اگر میں آپریشن نہیں کرواتی تو یہ لوگ مجھے یہاں سے باہر کر دیں گے اور دوبارہ مجھے چیک نہیں کریں گے۔ میں مجبوراً اپنے بچے کی جان بچانے کے لیے گئی۔ 15 دن سے یہاں پہ لڑ رہی تھی، اس کے باوجود کیا کیا؟ مجھے میرا بچہ دو، میں یہاں سے اٹھوں، میں نہیں اٹھوں گی، یہیں ایسے ہی بیٹھی رہوں گی۔ میں نہیں جا رہی، مجھے میرا بچہ دو۔ کشتی وچ خوفناک حادثے، زخمی 14 بچے جاں بحق ہو گئے۔ ہسپتال انتظامیہ دی تصدیق۔ جاں بحق ہون والے بچیاں دے والدین غم نال نڈھال۔ اگ اتے قابو پا لیا گیا۔ کولنگ دا عمل جاری۔ امدادی سرگرمیاں وچ چھ فائر بریگیڈ دی گڈیاں تے چار ایمبولینسز نے حصہ لیا۔ پنج بچیاں دے میتاں لواحقین دے حوالے کر دتیاں گئیاں۔ ضلعی انتظامیہ دے مطابق اگ ہسپتال دی ایم سی ایچ وارڈ دے تیجے فلور اتے لگی۔ بچیاں نوں فوری طور تے آئی سی یو وچ شفٹ کیتا گیا۔ واقعے دی انکوائری لئی ایڈیشنل ڈپٹی کمشنر جنرل دی سربراہی وچ کمیٹی تشکیل۔ کمیٹی اگ لگن دی وجوہات دا تعین کرے گی۔ آئی جی اسلام آباد تے ہور پولیس افسران موقع تے اپڑ گئے۔ امدادی کماں دا جائزہ لیا۔ وفاقی وزیر صحت مصطفیٰ کمال دا کہنا ہے، آئی سی you ward وچ اے سی بلاسٹ ہون دے باعث اگ بھڑک اٹھی۔ وارڈ وچ آکسیجن دی موجودگی دے باعث اگ نے شدت اختیار کر لتی۔ صدر مملکت آصف علی زرداری تے وزیر اعظم شہباز شریف دا واقعہ اتے اظہار افسوس۔ صدر آصف علی زرداری نے آکھیا، نومولود بچیاں دی اموات انتہائی دلخراش تے ناقابل تلافی نقصان ہے۔ وزیر اعظم شہباز شریف دی حکام نوں فوری تحقیقات دی ہدایت۔ آکھیا، بچیاں دے نال انج دی صورتحال ناقابل تلافی ہے۔ والدین دے اس دکھ وچ برابر دے شریک ہاں۔ ذمہ داران دا تعین کر کے سخت کارروائی عمل وچ لائی جاوے۔ وزیر داخلہ محسن نقوی دا وی واقعے اتے دکھ دا اظہار۔ جاں بحق بچیاں دے لواحقین نال دلی ہمدردی تے اظہار تعزیت۔ آکھیا، ساڈیاں ساریاں ہمدردیاں غمزدہ خانداناں دے نال نے۔ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ آکھدے نے، نومولود بچیاں دی موت دی خبر انتہائی افسوسناک تے دل دہلا دین والی ہے۔ عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اج مذہبی عقیدت و احترام نال منائی جا رہی ہے۔ دن دے آغاز اتے توپاں دی سلامی۔ وفاقی دارالحکومت وچ 31، صوبائی دارالحکومتاں وچ 21 توپاں دی سلامی پیش کیتی گئی۔ لاہور، کراچی، اسلام آباد، کوئٹہ، پشاور نوں دلہن دی طرح سجا دتا گیا۔ مساجد تے گھراں وچ خصوصی عبادات تے محافل دا انعقاد۔ صدر تے وزیراعظم دی عید میلاد النبی اتے قوم نوں مبارکباد۔ وطن وچ امن، استحکام تے خوشحالی لئی دعاواں۔ صدر مملکت آصف علی زرداری نے آکھیا، بحیثیت امت محمدی سانوں عدل و انصاف تے برداشت دا عملی مظاہرہ کرنا چاہیدا ہے۔ وزیراعظم شہباز شریف نے آکھیا، اسوہ حسنہ سارے مسلماناں دی مثالی کامیابی لئی مشعل راہ ہے۔ رسول اللہ دی ذات مبارک دین اسلام دی تعلیمات دا بہترین نمونہ ہے۔ وزیراعلیٰ پنجاب مریم نواز نے آکھیا، آپ دی ولادت باسعادت نال کائنات دا ذرہ ذرہ مہک اٹھیا۔ مظلوماں، غلاماں تے بیٹیاں نوں جین دا حوصلہ آپ صلی اللہ علیہ وسلم دی مقدس آمد نال ہی ملیا۔ امریکہ تے ایران نے نویں جنگ بندی اتے اتفاق کر لیا۔ روسی میڈیا دا دعویٰ۔ میڈیا رپورٹ دے مطابق جنگ بندی وچ آبنائے ہرمز توں آزادانہ نیویگیشن وی شامل۔ سرکاری طور تے جنگ بندی دا اعلان کجھ دیہاڑے وچ کیتا جاوے گا۔ امریکی نیوز ویب سائٹ دا کہنا ہے، فی الحال امریکہ دے ایران تے حملے متوقع نے۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو نے اتحادیاں نوں دس دتا۔ آکھیا، ایران دا آبنائے ہرمز اتے اثر و رسوخ کم ہو گیا۔ ایران وچ لوکاں نوں احتجاج دے بغیر وی قتل کیتا جا رہیا ہے۔ ایرانی حکومت فوجیاں نوں تنخواہ ادا نہیں کر پا رہی۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ the social media اتے دعویٰ۔ آکھیا، ہرمز توں بحری بارودی سرنگاں ہٹا دتیاں۔ ہن بارودی سرنگاں وچھان والی کشتی تباہ ہو گئی۔ امریکی وزیر دفاع نے صحافیاں نال گل بات وچ آکھیا، ایران دے خلاف حملے بند نہیں کیتے، ضرورت پئی تے کارروائی کیتی جائے گی۔ آبنائے ہرمز اتے مکمل کنٹرول ہے۔ تیل دی ترسیل جاری ہون دا دعویٰ کر دتا۔ دوجے پاسے پاسداران انقلاب دے پنج سینئر عہدیداراں دی معلومات توں 1 کروڑ ڈالر انعام لو تے امریکی محکمہ خزانہ نے پیشکش کر دتی۔ حنا جاوید قتل کیس which نویں پیش رفت، گرفتار ملازم دا قتل وچ معاونت لئی رقم ملن دا انکشاف۔ ملازم ذیشان نے پولیس نوں دسیا، فیصل اصغر نے واردات وچ معاونت لئی رقم دین دی لالچ دتی۔ شوہر فیصل تے ملازم ذیشان گرفتار نے۔ سسر اصغر فیاض شامل تفتیش۔ پوسٹ مارٹم رپورٹ وچ ایہناں اتے تشدد تے گردن دی ہڈی ٹٹن دی تصدیق ہوئی۔ تے وزیر اعلیٰ پنجاب مریم نواز دا دورہ چین۔ صوبہ شین جیانگ دے پارٹی سیکرٹری تے سیاسی کمشنر نال ملاقات۔ پنجاب تے شین جیانگ دے وچکار اقتصادی ترقی تے تعاون دے فروغ اتے گل بات۔ میڈیکل، زراعت، اقتصادی تے معاشی امور توں متعلق وی تبادلہ خیال۔ مریم نواز دی عمدہ بیج نال پانی دی کمی دا شکار علاقیاں وچ بہتر فصل لئی باہمی اشتراک دی پیشکش۔ پاکستانی طلبہ لئی آن لائن ٹیکنیکل معاونت دی تجویز دا وی جائزہ۔